ساریاں ویراں، دوستاں، بھراواں نوں میری طرفوں السلام علیکم۔ لو جی، اج تہاڈے نال اک کرنی اے پوئٹری شیئر۔ اگر اوہ پوئٹری چنگی لگے تے میری ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ کر کے دسنا اے تے میرے چینل نوں فالو کرنا اے۔ گوشت نوں دم دے دئیے، بندے نوں غم دے دئیے تے لوہے نوں زنگ دے دئیے، ایہہ مک جاندے نیں۔ اچھی چوائس، اچھی لائف تے اچھی وائف نصیباں نال ملدی اے بھا جی۔ دریا چڑھیا، مراثی پڑھیا تے ددھ کڑھیا، ایہہ تنے ای بھیڑے نیں۔ میریاں دو گلاں ذہن چ رکھیو جے، مرد دا اڈا تے عورت دا چڈا تے اڈا کھڈا، تے ایہہ جدوں ہل جائے تے پے جاندا جے پھڈا۔ اوہنے کہیا، ٹیکسی، سیکسی تے پیپسی، ایہدے کولوں بچو۔ میریاں گلاں بندے نوں صرف فائدہ پہنچان والیاں نیں۔ جیہڑی نقصان پہنچاندی اے، اوہ کیہڑی چیز اے؟ چار چیزاں نیں جیہڑیاں بندے نوں مار دیندیاں، لیکن ذکر کراں گا تناں دا، کیونکہ چوتھی جیہڑی اے نا، اوہ نامناسب اے۔ بھکھ، دکھ تے جھک، ایہہ بندے نوں مار دیندیاں نیں۔ ٹھنڈ پنڈے نوں تے کھنڈ بندے نوں، ایہہ مار دیندی اے۔ ہور وی کجھ چیزاں نیں شیئر کرن والیاں، لیکن اوہ چ کجھ تھوڑے بولڈ قسم دے ورڈز نیں تے میں اوہ شیئر نہیں کرنا چاہندا۔ اگر میری ویڈیو چنگی لگی اے تے ایہنوں لائک کرنا اے، کمنٹ کرنا اے تے مینوں فالو وی کرنا اے۔ تے انشاءاللہ فیر تہاڈی خدمت وچ کجھ چنگی جیہی پوئٹری لے کے حاضر ہوواں گے۔ باقی سارے یاراں بیلیاں نوں لو you ہو گیا جی۔